الرحمہ وقل رب ارحمہما وقل رب ارحمہما۔ ایک بات ذرا گجراں والیو ذہن نشین کر لو، بڑی اہمیت دی حامل ہے۔ اسی اپنے ماں باپ واسطے دعاواں کرنے ہاں، اللہ انہاں تے رحم فرما دے، اللہ انہاں دی بخشش فرما دے۔ جنہاں دے والدین فوت ہو گیا نے، اسی انہاں واسطے ہر حال دعاواں کرنے ہاں، اللہ انہاں دے حال تے رحم فرما، انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا، اللہ انہاں نو جہنم کولو محفوظ فرما۔ یہ سارے الفاظ بڑے اچھے نے اور بڑی اہمیت دے حامل نے، لیکن میں قربان جاواں اللہ ذوالجلال والاکرام نے جیڑی دعا دسی ہے نا تے آرڈر فرمایا ہر اولاد واسطے، قربان جاواں او دا مقام ہی کچھ نرالا، او دی شان ہی کچھ نرالی ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا وَقُرْ، توانو آرڈر ہے، سانو آرڈر ہے، اپنے والدین واسطے خصوصاً لفظ استعمال کرے، پاویں زندہ نے تے پاویں فوت ہو گیا نے، انہاں واسطے دعا کرے کرو رب ارحمہما، کہہ دیو ہمت کرو، جمعہ پڑھ کے تھکتے نہیں جے گئے۔ حضرت پروفیسر ماشاءاللہ خالد سیف صاحب حفظہ اللہ، سیف اللہ خالد صاحب ماشاءاللہ اسلام آباد تو تشریف لے آنے ایڈی دوروں تے تسی ایتھے بہ کے ٹھنڈے ٹھنڈے تے پریشان اے بزرگاں دی کرسی ذرا ایتھے یا تے میرے لاگے کر دیو، بزرگاں دی ادھر میرے سامنے تشریف لے آؤ نال تے تاکہ پیچھے جڑے بیٹھے نے منوں پتہ لگے۔ واقعی مینوں محسوس ہو رہا ہے کہ اجے 15 دن نہیں ہوئے تے محترم شاکر صاحب نے حکم فرمایا اور جمعے تو بعد امتحان لیندے نے نا، ہاں ساڈے ارگے وڈیرے بندیاں دا، حالاں میں انہوں گزارش کی تھی کہ میں جمعے والے دن کسی پروگرام تے حاضری نہیں دیندا، پورا ہفتہ ایک دو تین پروگرام ہوندے نے تے بہرحال انہاں دا حکم سی۔ تے پھر 15 دنہ بعد میں کہو 15 دنہ بعد لوکی سمجھن گے اینو سادہ کوئی نہیں تے تواڈے کول ہور آوندا کوئی نہیں، یہ اخواؤ گے تے تاں ہی چھڈو گے۔ بہرحال تواڈی بھی محبت ہے، اللہ تانوں جزائے خیر عطا فرما دے، اور انہاں دی بھی محبت ہے بغیر اشتہاروں ماشاءاللہ اتنا عظیم الشان اجتماع ہے، رونق ہے، اللہ تواڈی محبت اندر اور زیادہ برکتہ نصیب فرمائے۔ اس محبت اندر، اور یہ محبت اللہ دے قرآن دی محبت ہے، اور اینا پیار تے میں کہا کرنا سکے ماں جمے پرہا آپس وچ نہیں رکھ دے، جنہ پیار اللہ دے قرآن دی وجہ تو مومن ایک دوسرے نہ رکھ دے نے، جنہ پیار اہل ایمان دی وجہ تو ایک دوسرے نہ کر دے نے، محبت دا اظہار۔ دعا فرماؤ اللہ انہاں محبتاں اندر اور اضافہ رحمتاں تے برکتاں دا نزول فرمائے۔ اپنے والدین واسطے نوجوانوں خصوصاً تو آڈے وگے میری اپیل ہے، اپنے والدین واسطے اے دعاواں کریا کرو، اللہ ذوالجلال دے سامنے عرض کریا کرو رب ارحمہما رب رحمہما۔ رب العالمین نے جڑے جملے دسے نے میں اپنے انداز نال اپنے والدین دی محبت اندر اچھے تو اچھے جملے نال دعا کراں، تسی اپنے انداز نال اپنے والدین واسطے بہترین تو بہترین کلمات نال انہاں واسطے دعا دا انتخاب کرو۔ اللہ دی قسم ہے جو رہنمائی تے جیڑے الفاظ رب رحمان نے دسے نے سارے جگ دیاں خطابتاں قرآن دے ایک نقطے تو قربان کر دیاں تے حق ادا نہیں ہو سکتا۔ رب العالمین فرماندے نے آکھیا کرو ماپیاں واسطے رب رحمہما کما ربیانی صغیرا، ماں باپ
باپ دونوں بڑی اہمیت دے حامل نے، لیکن باپ نو رب العالمین نے گھر دا سربراہ بنایا، کیوں قرآن دے اندر اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے الرجال قوامون علی النساء، اللہ نے مردانوں گھر دے اندر اختیار با اختیار بنایا، مردانوں اللہ نے گھر دی چار دیواری دا حاکم بنایا، اے بحثیت باپ اپنے گھر دی چار دیواری دا اے محافظ بھی رب العالمین نے انہوں بنایا، اے دیاں ذمہ داریاں بھی بہت زیادہ، اے دیاں ڈیوٹیاں بھی بہت زیادہ نے، اور کدی قرآن دی نظر اندر دیکھئے نا، ساڑھی چونکہ تربیت رب رحمان قرآن دی روشنی اندر فرما رہے نے، ایک مومن تے ایک مسلمان جیڑا ہے او دے دل اندر ماں باپ دی قدر بڑی ہے، ماں باپ دا حیات احترام بڑا، اللہ ذوالجلال دے ایک بڑے پیارے نبی نے تے باپ بیٹے دی گفتگو اللہ ذوالجلال نے قرآن دیاں ایتاں بنا چھڑیا نے، غور فرمایا دے جناب خلیل الرحمن علیہ السلام اینج اپنے باپ دے سامنے بیٹھے نے، حالانکہ باپ مشرک ہے، بیٹا مواحد ہے، باپ اللہ دا نافرمان ہے، بیٹا اللہ دا فرما بردار نبی ہے، لیکن انداز دیکھو کتنا پیارا، اینج اپنے باپ دے سامنے بیٹھے نے، باپ نال ہم کلام نے گفتگو فرما رہے نے، تے فرمان دے نے یا آبات، سبحان اللہ کتنا پیارا انداز ہے، فرمایا یا آبات اے میرے ابا جان لما تعبدو ما لا یسمعو ولا یبصرو ولا یغنی عنک شیئا، اے میرے ابا جان کیوں انہاں دی عبادت پرستش کر دے ہو، ابا جی جیڑے سن دے بھی نہیں تے جیڑے ویندے بھی نہیں، ایک اور گل کی تھی، یا ابا دے انی قد جاءنی من العلم ما لم یعدک فتبعنی اہدک صراطا سویا، اے میرے ابا جان جیڑا علم میرے کولے پاویں تسی وڈے ہو، وڈے تسی ہو میں چھوٹا ہاں، باپ تسی ہو میں تہاڈا بیٹا ہاں، پر اے میرے ابا جان انی قد جاءنی من العلم ما لم یعدک، ابا جی جیڑا علم میرے کول آیا او تواڈے کول نہیں، حالانکہ باپ مشرک ہے، باپ اللہ دا نام فرمان ہے، تے بیٹے نے باپ دے ادب دی انتہا کر دیتی ہے، بیٹے نے باپ دے ہائے احترام دی حد مکا چھڑی ہے، اللہ ہن باپ دی ذمہ داریاں چوں ایک ذمہ داری اے وے وہ اپنی تربیت اولاد دی اس انداز نہ کرے، اے اولاد اسی آنے ہیں نا، کوئی بچہ راہ جاندے ہیں بچہ مل جائے تے بچہ سیانا ہوئے عقل مند ہوئے تربیت دا گھر دا اثر ہوئے، راہ جاندے ہیں مولوی جی السلام علیکم، تایا جی السلام علیکم، چاچو جی السلام علیکم، بھائی جان السلام علیکم، تے سنن والا ویکھن والا کی آندہ ہے؟ وہ آندے نے کسے چنگی ماں دا جنے ہے، کسے چنگے باپ دی تربیت دا اثر ہے، واقف نہ واقف نو ہر ایک نو چاچا جی تایا جی بھائی جان کہہ کے پہلا سلام کردہ ہے، تے تربیت دا اثر ہوندہ ہے، کئی تربیت انج دی ہوندی ہے، انج دی کردے نے، منڈا جان دیا کولو حاجی اوری لنگن ڈے نے چٹا کاٹن دا چوری صاحب نے سوٹ پایا، حضرت صاحب تشریف لے جا رہے انہیں وٹا پھڑیا ٹھا وینی چ ماریا چھٹا اڑیاں حاجی اوران دے کپڑے بھی گئے تے وہاں جاب دا کسے ہاں
اللہ اللہ سونیو تربیت دا اثر بچیاں دی تربیت اس انداز نہ کریا کرو. اللہ ذوالجلال والاکرام نے ذمہ دار قرار دیتا اور نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی آپ فرماندے نے کلکم رائن وکلکم مسئول عن رعیتہ. جس حد تک تہاڈا دائرہ اختیار ہے اللہ دے دربار اندر تانوں سوال کیتا جانا تے تانوں جواب دینا پینا ہے. باپ دی تربیت دا اثر سبحان اللہ. آؤ ذرا ایک باپ دی تربیت ویکھیے اس باپ نے کس انداز نہ اپنی اولاد دی تربیت فرمائے. اللہ دے بڑے پیارے برگزیدہ نبی نے سیدنا حضرت شعیب علیہ السلام بعض آندے نے کہ اے اللہ دے نبی سر, بعض آندے نے نبی نہیں سن, عام کو اللہ دے ولی سر, لیکن جویں اسی اپنے بچیاں دے نام اولیاء دے ناماں تے رکھنے انبیاء دے ناماں تے رکھنے. اچھا نہ بھی نبی ہوئے تے جدا ذکر رب نے قرآن دیاں ایتاں بنا دیتیاں نے او دی عظمت کنی زیادہ ہوئے گی. نہ بھی بالفرد نبی ہوں. جناب شعیب علیہ السلام مرضیاں میرے رب دیاں. جناب موسیٰ علیہ السلام آ کتھوں مصر جو نکلے تے مدین دے علاقے تک پہنچے نے. اللہ ذوالجلال دیاں مرضیاں, سفر دیاں صعوبتاں, سفر دیاں پریشانیاں, سفر دیاں تھکاوٹاں آپ پہنچے نا جدوں مدین دے علاقے دے اندر ویکھیا لوگ سارے اکٹھے نے اپنے اپنے جانورانوں پانی پلا رہے نے تے دو جوان بچیاں الگ تھلگ کھڑیاں نے اپنے جانورانوں لے کے وکھریاں کھڑیاں نے تے نال شرم و حیا دی وجہ تو اپنے چہرے چھپائے ہوئے نے. جناب موسیٰ علیہ السلام نے منظر ویکھیا ہمت فرمائے اگے تشریف لے جاندے نے تے قرآن نے بڑا پیارا نقشہ کھچیا فرمایا ولما ورد ماء مدین ولما ورد ماء مدین وجد علیہ امت من الناس یسکون ووجد من دونہم امرأتین تذودان قال ما خطبکما قالتا لا نسقی حتی یصدر الرعاء وابونا شیخ کبیر فسقى لهما ثم تولى إلى الظل فقال رب إني لما أنزلت إلي من خير فقير. جناب موسیٰ علیہ السلام تشریف لے آئے آواز دے کے اینا جوان بیٹیاں دے ذرا قریب ہوئے تے فرماندے نے بہن جی گالے وے اینا جنگلاں دے اندر آپ بکریاں چارن واسطے آئیاں دے پہلی گل تے اے وے تو انو انج بکریاں چارن نہیں سی آنا چاہیے تو آڈا کوئی ویر ہوندہ تو آڈا باپ ہوندہ اونا دا کام بکریاں چارنا تے جے آ گئیاں دے لوگ اپنے جانورانوں پانی پلا رہنے تسی الگ تھلگ اپنے جانورانوں لے کے کھڑیاں دے تو آڈے ابو جی کیوں نہیں آئے تو آڈا کوئی ماں جمعہ ویر ہوئے گا ویر کیوں نہیں آیا گجراں والیوں جتھے تکلیف ہوئے چوٹ لگی ہوئے اوتے الفاظ بھی اثر کر دینے. میرے پاک پیغمبر علیہ السلام آپ نے بھی تربیت ایک ہوئی فرمائی ہے نا ادھر ویکھ لیا تربیت دا اثر ویکھنا ہی ذرا. اے جناب موسیٰ فرمان دینے کیوں آئیاں دے تو آڈا ویر کیوں نہیں آیا تے انج دل تے چوٹ لگی تے انہاں بیٹیاں دیاں
اکھاں ڈول پیندیاں نے اکھاں برس پیندیاں نے تے فرماندیاں نے وے مسافرہ ویرا کیڑیاں گلاں چھیڑ دیتیاں نی عمراں ساریاں بیت گئیاں نے اللہ نے سانو ویر دا منہ ویکھنا ہی نصیب نہیں کیتا بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ اللہ جنہ ماپیاں کو اولاد نہیں نیک اولاد عطا فرما دے ربا جڑیاں پہنا ویراں تو ترس گئیاں نے اللہ انہوں نیک ویر عطا فرما دے بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ پیاں بیٹیاں بکریاں چار دیاں ولا نہیں سی شعیب دا جی کردہ چکھے لذتاں اس بہار دیاں پر انہوں کون آکھے اے توں کی کرنا میرے مالک انہوں کون آکھے اے توں کی کرنا اے تے مرضیاں مالک مختار دیاں در اصل عقیدے دے گندے آنے شانہ سمجھی نہیں پروردگار دیاں بی بی کیوں نہیں پانی پہلان دیاں تو آڈا ویر کیوں نہیں آیا وے مسافرہ ویر تے اللہ نے سانو دیتا ہی کوئی نہیں تے رہی گال ابا جی دی عمر وڈیری ہو گئی ہے اکھاں دی روشنی ختم ہو چکی ہے ابا جی جنگلاں ویچا آ نہیں سکدے گجراں والیو والا کیڑے باپ دا دل کر دائے اپنیاں بیٹیاں نو فیکٹریاں دا ملازم بنائے کیڑے باپ دا دل کر دے اپنیاں بیٹیاں نو ملازمت تے ٹورے پتہ نہیں کنہ مجبوریاں نو وڈیرا باپ اپنیاں بیٹیاں کو لو حاصل کر دے پتہ نہیں کس مجبوری نال اپنی بیٹی نو 4 ٹکے کمان واسطے باپ فیکٹری بھیج دائے یار غربت بھی تے ایک بہت بڑی غربت دعا کریا کر اللہ غریبی تو بچا کے رکھے اللہ دی قسم غریب بھی اندر بندے دا ایمان خطرے وچ پہ جاندہ ہے غریبی وچ آکے عزتاں داتے لگ جاندیاں نے غریبی وچ آکے بندہ ہر پاسیوں مجبور ہو جاندہ ہے وہ مسافرہ ابا جی تے آن جوگے نہیں ہوتے کمزور نے اکھاں دی بینائی کمزور ہے تے کیسی کیفیت ہوئے گی جدوں اقبال اپنیاں بیٹیاں نو جنگلان دی طرف روانہ کردہ ہوئے گا طرف جنگل دی ٹورتیانو تے طرف جنگل دی ٹورتیانو حضرت کرن دعائیں بیٹیاں بکریاں چارن گئیاں او تیرے سپرد نسائیں باپ ساڑھے تے آن جوگے نہیں حالات نے مجبور کر دیتا ہے تے جے آ گئیاں دے تے ہونا اپنے جانورانو پانی کیوں نہیں پہلان دیاں مسافرہ کی دسیے سارا علاقہ ساڑھے ابا جی دی مخالفت تے کمر بستا ہے اللہ جناب موسیٰ علیہ السلام منظر ویکھیا آندیاں نے ویرا یہ سارے پانی پلا کے ٹر جان گے تے اسی بچیا کھچیا پانی اپنے جانورانوں پلا لوانگیاں آندے نے جناب موسیٰ علیہ السلام نے او برتن یا او پتھر جڑا کئی بندے رل کے اٹھان دے سن آپ نے اکیلے نہیں پھڑ کے سائیڈ تے کر دیتا یا او برتن اکیلے جناب موسیٰ نے نکالیا بچیاں نو پانی پلایا جانورانوں پانی پلایا انہاں نو روانہ کر دیتا آپ درخت دی چھاؤں میں بہ جاندے نے اور بڑا پیارا ایک صاحب دل نے ترجمہ کیتا ہے آندھا موسیٰ پوچھے آنی تسی حقلیاں کیوں مال چرامن آیاں
موسیٰ پوچھیا نی تسی ہکلیاں کیوں مال چراون آئیاں انج پردے وچوں رو کر بولیاں اسی شعیب نبی دیاں جائیاں وے ویرا اگے نالے اساڈے آوندا اگے نالے اساڈے آوندا سی باپ پیارا موسیٰ پوچھیا ہن نہیں آیا کیوں تہاڈا باپ پیارا جناب موسیٰ علیہ السلام نہ گفتگو ہو رہی ہے میں قربان جاواں گل پھر اوتھے ہی آئے گی تربیت دا کنا اثر ہے واپس چلیاں گئیاں نا تے باپ نو اپنی تربیت تے مان تے ہے وے ناز تے ہے وے میں اپنیاں بیٹیاں دی تربیت اعلی انداز نال کیتی ہے پر پھر آخر باپ نا فرمان لگے میریو بیٹیو پتر اگے اوندیاں بھی لیٹ جے جانور بھی تواڈے پیاسے ہوندے نے آج آ بھی جلدی گئیاں دے جانور بھی تواڈے رجے نے خیریت ہے نا تے بیٹیاں بھی آخر شعیب دیاں نے کہن لگیاں ابو جی پریشان نہ ہویا جے اسی تواڈی عزت والی سفید چادر تے داغ نہیں لگن دیواں جان دے ہونا اولاداں والے ہو بیٹیاں والے ہو جدی بیٹی دی عصمت والی سفید چادر تے داغ لگ جائے اونا ماپیاں دا جیونا حرام ہو جاندہ ہے جدی بیٹی دی عزت والی چادر داغدار ہو جائے معاشرے اندر پراواں دا منہ کڈنا جرم بن جاندہ ہے جس بیٹی دی عزت والی چادر تے داغ لگ جائے اونا ماپیاں نو اولاداں دے دکھ قبراں تک پہنچا دیندے نے باپ دی کمر دوری کر دیندے نے جے جناب شعیب فرمان دے نے بیٹا آ بھی جلدی گئیاں دے تے جانور بھی تواڈے رجے نے حالاتوں آگاہ کیتا تے بیٹی چھوٹی جیڑی سنا کہن لگی ابا جی ایک ایسا نوجوان ملے حیا والا بھی بڑا سی طاقتور بھی بڑا سی تے ابا جی میرا ایک مشورہ ہے جے تسی اونوں اپنا ملازم بنا لو تے چلو حالات اچھے ہو جان گے ہن پیو نو اپنی تربیت ایڈا ناز اینا یقین فرمایا پتر پھر تو ہی انہوں ساد کے لیا جا تو ہی انہوں بلا کے لیا دعا کر اللہ ہر ایک دی بیٹی نو اے حیا نصیب فرما دے اللہ ذوالجلال دی قسم ہے او بیٹی کروں ٹریے کیسی او دی چال ہوئے گی او دی چال دا رب نے قرآن بنا دیتا ہے سبحان اللہ سبحان اللہ جاءتو احداہما تمشی علی استحیاء قالت ان ابی یدعوکا لیجزیک اجر ما سقیت لنا فلما جاءہ وقص علیہ القصص قال لا تخف نجو من القوم الظالمین آئیے بیٹی حیا دی چال چل دیا رہے انداز کیے ایک دماں تین ٹور دی آئی ایک دماں تین ٹور دی آئی اوپر طور شرم دے وے باپ میرا تینو صد بلاوے دے وے اجر کرم دے تساں جو پانی رج پلایا دے وے او مزدوری منہ
تے پردہ شرموں لے کے او بولی سخن ضروری میرے بھائی گال تے تربیت دیئے اللہ ذوالجلال نے اے ذمہ داریاں اے ڈیوٹیاں باپ دیاں لگائیاں نے اور نبی علیہ السلام نے اسے واسطے تے ارشاد فرمایا آؤ فرماندے نے باپ نو راضی کر ایک گل ذہن چ رکھو عقیدہ بنا لو سوچ بنا لو چلا دے جڑے رہندے نے بھی چلا ایک گل ذہن چ بٹھا لو کہ اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر جناب محمد کہہ دو صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے امت نو ایسا سبق عطا فرمایا حضور علیہ السلام نے ایسی تربیت فرمائی ہے آپ فرماندے نے عقیدہ ٹھیک ہووے باپ دا اولاد دا خصوصاً اولاد دا عقیدہ ٹھیک ہوئے مشرک نہ ہوئے تے آمینہ دے لال فرماندے نے تیرا باپ تیرے تے راضی ہے تے سمجھ لے رب بھی تیرے تے راضی ہے ایک معمولی گل ہے تیرا باپ راضی ہے تے سمجھ لے رب راضی جے ایمان دعا کرو اللہ سانو ایمان دی دولت نال مالا مال فرمائے بہ جاؤ یار بہ جاؤ تماشا نہ لاؤ تھلے بیٹھ آپ فرماندے نے باپ راضی تے رب راضی ایسا نکتہ میرے پاک پیغمبر علیہ السلام نے بیان فرما دیتا ہے یعنی باپ دی رضا وچ اللہ دی رضا شامل ہے باپ راضی ہوئے گا تے کائنات دا رب راضی ہو جائے گا دعا کرو اللہ سانو والدین نو راضی رکھن دی توفیق عطا فرما دے نکیاں نکیاں گلاں تو والدین دے خلاف زبان درازیاں نہ کریا کرو والدین دے خلاف زبانہ نہ کھولیا کرو سوچ سمجھ کے جملے بولیا کرو کتے کائنات دا رب ناراض نہ ہو جائے جتھے آج باپ ہے نا تیرا جس عمر ذرا اپنے آپ نو تھوڑا جا اس عمر تک تصور چ لے کے جا اینا دا اے حال ہے عمر ہے بیماری ہے پریشانی ہے کمزوری ہے میں ایک تحریر پڑھ رہا سا ایک باپ نا بیٹے دے کول بیٹھا ہے بیٹا نوی نوی گڈی لے کے آیا تے باپ پوچھتا ہے وڈیرا بچارا انہوں اینا چیزاں دا پتہ ہی نہیں پرانے وقتاں دا بزرگ بابا جنہوں اسی آنے پچھلی صدی دا انہیں پتر سنیا گڈی لئی آ ہاں ابا جی گڈی لئی کیڑی انہیں ہونڈا لئی بابے اور پھر ٹور کے آئے پتر سنیا گڈی لئی آ احیا ہو کیڑی ابا جی ہونڈا لئی منڈا پھر باروں پھر ٹور کے آیا تے بابے اور پھر آتے نے سنا پترا سنیا گڈی لئی آ کیڑی ابا جی 50 راتے تو 10 چھڑے ہے 50 راتے 10 چھڑے ہے ہونڈا گڈی دا نا ہے ہونڈا گڈی دا نا ہے ہونڈا گڈی دا نا ہے باپ سے آنا سی کئی باپ ذرا اکھاں کھولن واسطے نا وہ تھوڑا باتا صاحب رکھ دے نے کہاں لگاؤ میری سیف ذرا کھولی تے او دے ویچو پرانی جی ایک کاپی پئی یا کوئی 30-35 سال پرانی او ذرا پھاڑ لے آندی ایتھے میرے سامنے بہ جا سامنے بہ اے ورکا پترا تھول ہاں تے ویخ لکھیا کی ہے تو میں نو پڑھ کے سنا بہ گیا چاندے یا نہ چاندے یا پڑھن لگ پیا تے لکھیا کی ہے آج میری زندگی دا سب تو بہترین خوشی دا دینے آج میرے پتر نے بولنا شروع کر دیتا ہے اللہ اللہ آج میری زندگی دا خوشی دا بہترین دینے
اج میرے پتر نے بولنا شروع کر دیتا ہے، زبان ہلان لگ پیا تے پہلی گل کی کیتی؟ اج میرے بیٹے نے میرے کولوں پوچھیا ابو جی او کیے تے میں انہوں دسیا چڑیا ہے، کیے چڑیا ہے۔ انہیں پھر پوچھیا میں پھر دسیا چڑیا ہے، انہیں پھر پوچھیا میں پھر دسیا چڑیا۔ پنجی واری انہیں سارا لکھیا، پنجی واری انہیں پوچھیا تے میں پنجی واری جواب دیتا ہے چڑیا ہے۔ تے پیو دیاں اکھاں ڈول پیاں، انہیں آکھیا یار میں تے پنجی واراں سن کے خوش ہویا تو دو باری سن کے ہی ناراض ہو گئے۔ یار تھوڑا جاتے اپنے اندر حوصلہ پیدا کر، اپنے اندر ہمت پیدا کر۔ اور میں قربان جاواں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن کائنات دے امام علیہ السلام تشریف فرمانے، آن والا ایک نوجوان آیا، آگے کہنے لگا سونیوں میں ایک عرض لے کے آیا، میں ایک شکایت لے کے آیا۔ دس بھائی کی آنا ہے؟ عرض کردہ سونیوں میرا باپ ہر شے چک کے لے جاندا ہے، میری مرضی دے بغیر ساڈیاں چیزاں اٹھا لیندا، استعمال کر لیندا، میری مرضی دے خلاف کھا پی جاندا بغیر پوچھیوں۔ آج ساڈے اندر خدا دی قسم ایسے معاشرے چوں اسی گزر رہے ہیں، سانو علم نہیں۔ خطبہ جمعہ دے اندر کئی دفعہ یہ رکے آئے کہ میری ماں میری اجازت تو بغیر فریج کھول سکتی ہے، میرا باپ میری اجازت دے بغیر میرے گھر چوں کھانا کھا سکتا، اور ظالمہ جے تیرے گھروں نہیں کھا سکتا تے کدے گھروں کھائے گا؟ کہنے لگا سونیوں میرا باپ بغیر پوچھیوں دسیوں ہی چیز اٹھا کے کھا لیندا۔ نبی پاک علیہ السلام نے نا پیغام بھیجیا، جاؤ بھائی انہوں بلا کے لے آؤ۔ بلا کے لے آن واسطے بندہ بھیجیا، بڈھا جہا بابا لاٹھی ٹیک دا آ رہا ہے تے اندازہ تے ہو گیا مینوں اللہ دے پاک پیغمبر نے کادے واسطے طلب فرمایا تے دل دکھیے تے راج پتہ نہیں کی سوچ دا آ رہے۔ عرب لوگ سن، عرب لوگ شاعر واقعہ ہوئے نے، ہر گل شیران دے اندر کر دے، ہر بات شیران دے اندر سمجھان دی کوشش کر دے۔ انہیں اپنے دل وچ کئی اشعار بنائے پڑے۔ آیا نا نبی پاک علیہ السلام دے کول پہنچیا تے جناب جبریل امین تشریف لے آئے، آگے عرض کر دینے سونیوں بابے دیاں پہلا سن لیا دے تے اپنیاں پھر دسیا دے۔ اللہ دے پیارے نبی جی اس بابے نو پوچھو دل وچ کی سوچ دا آیا ہے، کی اپنے دل وچ خیال کردہ آیا۔ بابا جی آگے بہ گیا، میرے آقا علیہ السلام فرماندے نے بزرگو جدوں گھروں آ رہے سو تے کی سوچ دے آ رہے سو؟ ہائے مسکرا کے عرض کردہ سونیوں یقین تے اگے بھی منوں پکا سیکھ تو سی اللہ دے رسولو، پر محبوب سونیوں میرے آن تو پہلا خبران دین والی ذات میرے رب دیئے نا، کی سوچ دا آ رہا سے؟ اللہ دے پاک پیغمبر جی سوچنا کیے، میں سوچ دا سنپیا اور میریاں شکایتاں کرنے والے مصطفیٰ دے سامنے جدوں تو اجے دنیا تے نہیں سے آیا، اساں دعاواں کر کر کے اللہ کولوں تینوں حاصل کیتا، پھر تو دنیا تے آیا، ساڑی خوشی دی انتہا کوئی نہ رہی۔ اور میں کہا کرنا صرف اولاد نہ منگیا کرو، نیک اولاد منگیا کرو، چنگی اولاد منگیا کرو۔ میں انج دے لوگانوں بھی جاننا ہوں۔ ایک ساتھی کہنے لگا جی ساڑھے ایک دوست نے جانن والے عرصے دے بعد آندے نے انہوں نے ملاقات ہوئی، میں پوچھیا سناؤ جی کی حال ہے بچیاں بچیاں دا کی حال ہے؟ آندہ مینوں پتا سی ایک دا بیٹا ہے تے بڑیاں منتاں مراد
मुरादां दे बाद उन्हें अल्लाह कोलों हासिल कीता है। मैं पूछया सुनाओ बेटे दा की हाल है? आंदा मैं तेरे अगे एक अर्ज करना चाहना वा। जी दसो की आंदे हो? कहन लगा तुहानू भी पता है मेरा इको ही पुत्र है, दुआ कर मेरा बेटा मर जाए, दुआ कर मेरा बेटा मर जाए। मैं क्या बुजुर्गो होया की है? कहन लगा महल्ले च लोकी उठ उठ के मैनू सलाम कर दे सन, लोग मेरा हया कर दे सन, लोग मेरी इज्जत कर दे सन, लोग मेरा एहतराम कर दे सन। इस बदबख्त नौजवान दी वजह तो मेरी इज्जत महल्ले च खाक विच रुल गई है। औलाद अल्लाह कोलो चंगी ते नेक दा सवाल करिया करो। अल्लाह दे पाक पैगंबर जी मैं सोचन दिया असा मंग मंग के अल्लाह कोलों बेटा तैनू हासिल कीता, फिर तेरे जान विच साडी जान से तो बीमार हुंदा असी सारी सारी रात जाग के तेरियां खिदमतां कर दे, असी अपने मुंह दियां बुरकियां कढ़ के तेरे मुंह विच पांदे, असी आप भुखियां रह के तैनू अच्छे तो अच्छा खाना खिलांदे, तैनू अच्छे तो अच्छा लिबास पहनांदे। मेरे बेटे असा हर तेरी तमन्ना ते ख्वाहिश नो पूरियां करन दी कोशिश की ते सोच ए सी अज साडा बच्चा छोटा है असी ताकतवार हालात बदलते ने सदा एक जैसे नहीं रहिंदे। चलो बेटा जवान होएगा ते असी कमजोर हो जावांगे, ये साडा बेटा साडियां खिदमतां करेगा, सानू सांभेगा जिवें असी इहनू सांभण डे आ, सानू पालेगा जिवें असी इहनू पालन डे आ, सानू खिलाएगा पहनाएगा जिवें असी इहनू खिला पहना रहे आ। पर बेटा यार तू ते जवानी चढ़दा गया ते अखां ही फेर लईयां नी, असी कमजोर हो गए। तेरी मां ने रातां जाग जाग के तेरियां खिदमतां कीतियां, तेरियां परवशां कीतियां, और कैसी अजीब कैफियत हुंदी है मां दी बतौरे खास मां दी। फरमांदे ने सर्दियों गर्मियों करे हिफाजत बहुत प्यार ज़्यादा, थोड़ा सौंदी लोरियां देंदी ओ खिदमत विच अमादा, तू रोवे ते दौड़ी आवे जिंद करे कुर्बानी, लाड़ लड़ावे प्यार कमावे ते दूर करे परेशानी। पुत्रा हुण जवान होए असी कमजोर हो गए, तू ताकतवर हो गया यार, तू ते नौकरां नालों भी मेरे नाल भैड़ा सलूक करना है। सोने मैं अपने दिल विच सोचदा सा पिया नौकरां नूं भी ते लोकी रोटी दे ही दिया करदे ने यार, ना मेरी इज्जत करया कर, ना मेरा एहतराम करया कर, ना मेरी खिदमत करया कर, मैनू नौकर समझ के किते नुकरे बैठा के मैनू रोटी दी बुरकी ते दे दिया कर। बाबा जी नीवी पाइए अपना गम मुस्तफा दे सामने बयान कर देने। बाबा जी ने नजर चुकी ते मेरे महबूब रो रो के आप दी दाढ़ी मुबारक भिज गई है। पुछ जाके किसे यतीम नू जिदे जम्मन तो पहला उहदे सिर तो बाप दा साया उठ गया होए, तैनू मैनू कदर नहीं ना, कदर नहीं। पुछ किसे यतीम नू जिन्हों अपने अबू दा चेहरा वेखना भी नसीब नहीं होया, पुछ जाके उस किसे मासूम नू यतीम नू जिन्हों अम्मी दा चेहरा वेखना भी नसीब नहीं होया। जे अल्लाह ने मौका दिता ही यार इन्हां जोड़ियां दी खिदमत कर लै, इज्जत कर लै, इस जमीन ते राजी होंगे, अल्लाह अरशे बरीन ते राजी हो जाएंगे।
میرے محبوب دیاں اکھاں چوں آنسو بہ رہے نے، آپ دے چہرہ مبارک تے غصے دے اثار آئے۔ آپ فرماندے نے انتا و مالو کا، اوے گل سن میرے کول شکایتاں کرن والے آ، تو پوچھنا میرا باپ بغیر پوچھیوں کھا پی جاندا ہے، بغیر پوچھیوں چیز اٹھا لیندا ہے۔ آپ فرماندے نے تو بھی تے تیرا مال بھی دوویں تسی اپنے باپ دے ہو۔ جدو جی کرے، جتھوں جی کرے، جنہ جی کرے، باپ نو پتر دے گھروں پوچھن دی لوڑ نہیں، بیٹے دے گھروں بیٹے کولوں سوال کرن دی ضرورت نہیں۔ سمجھ لے تیرا باپ اج بھی تیرے گھر دی چار دیواری دا سربراہ تیرا باپ ہے، اور جنہ لوگاں نے ماپیاں نو سربراہ بنا کے رکھے ہے، نوکر بنا کے نہیں، ملازم بنا کے نہیں، خادم بنا کے نہیں، اور جنہ نے ماپیاں نو گھر دا سربراہ بنا کے رکھیا، خدا دی قسم اج بھی انہاں دے گھراں تے رحمت دیاں بارشاں وسدیاں رہندیاں۔ اس واسطے والدین بہت بڑا خزانہ، بہت بڑی اللہ دی نعمت، اور باپ کدی یار اس باپ دی مشقت دا اندازہ کیتے ہی تو آرام کرنا پیا، وہ تپے ریڑی لا کے کھلوتا ہے، تو آرام کرنا پیا، وہ داوڑا اٹھا کے محنتاں تے مزدوریاں کردہ پیا، کدی کلا بہ کے انہاں دیاں محنتاں، انہاں دیاں کاوشاں، انہاں دیاں کوشاں ویکھتے سہی رب تیرے دل نو نرم کرے گا، اور انشاءاللہ پھر دل اندر ابو دی محبت اللہ اجاگر کر دیں گے، امی دا پیار تیرے دل اندر موجزن فرما دیں گے۔ اللہ کو دعا ہے، وقت بڑھاؤ، اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو جنہ دے والدین زندہ نے اللہ انہاں دی قدر خدمت کرن دی توفیق عطا فرمائے، اور جنہ دے والدین فوت ہو گئے نے اللہ انہاں دیاں قبراں تے رحمت دیاں بارشاں نازل فرمائے۔